رے اما زہرا دا بابا تے کیڑا کیڑا ہنے گل مل کے کہے گا ایک باری سجاد بلند کرو ایک کہنے دا مطلب یہ ہے کہ جی اسی ثنا خوانی کر رہے ہیں تسی بھی شامل ہو جاؤ یہ وچ تہاڈا ہی فائدہ ہے ایک باری اپنی مرضی نال آکھو سبحان اللہ ماشاءاللہ مل کے ہر بندہ شامل ہو جائے کہ سب نبیاں دا پیر اما زہرا دا بابا سارے نے تسا کہنا ہے اما زہرا دا بابا اے نظرہ جھکا کے کہنا ہے اما زہرا دا بابا مل کے سب نبیاں دا پیر اما زہرا دا بابا سب نبیاں دا پیر اما زہرا دا بابا سب نبیاں دا پیر اما زہرا دا بابا بدل دندا تقدیر اما زہرا دا بابا بدل دندا تقدیر اما زہرا دا بابا جے مگیے حسینین دا صدقہ جے مگیے حسینین دا صدقہ یا وہ سے ثقلین دا صدقہ یا وہ سے ثقلین دا صدقہ بدل دندا تقدیر اما زہرا دا بابا بدل دندا تقدیر اما زہرا دا بابا بدل دندا تقدیر اما زہرا دا او دے جیال چھے پال نہ کوئی او دے جیال چھے پال نہ کوئی او دی مثال نہ کوئی او دے جیال چھے پال نہ کوئی او دی مثال نہ کوئی اپنی آپ نظیر اما زہرا دا بابا اپنی آپ نظیر اما زہرا دا بابا اپنی آپ نظیر اما زہرا دا بابا بدل دندا تقدیر زہرا دا بابا وہ جو چاند